آمنا تینو ہوون لکھاں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا اے دنیا ساری عزلتوں سے جین دی منتظر اے دنیا ساری عزلتوں سے جین دی منتظر او رب دا لے کے آخری پیام آ گیا آمنا تینو ہوون لکھاں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا توجہ کر او جگتے بہار آیاں آقا تیرے آنتے او جگتے بہار آیاں او جگتے بہار آیاں آقا تیرے آنتے ہورا مشغول رہیاں جھولا جھلاڑتے ہورا مشغول رہیاں جھولا جھلاڑتے اے دنیا دا اے ذرہ ذرہ جگمگا اٹھا اے دنیا دا اے ذرہ ذرہ جگمگا اٹھا وہ دھرتی تے جو خیر الانام آ گیا آمنا تینو ہوون لکھاں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا اے دنیا ساری عزلتوں سے جین دی منتظر او رب دا لے کے آخری پیام آ گیا عاشقاں دا مجمع ہے تے میں عاشق دی گل کرنا چاہنا تے جواب ہی انہی آوے نا عاشق دی طرح جیلے شیر مکے والہا چاہ کے آخنا سبحان اللہ توجہ کر اوے بھاویں سپ دی زہر ستایا اوے بھاویں سپ دی زہر ستایا اپنا نہیں یہ پیر ہلایا اپنا نہیں یہ پیر ہلایا لعاب میرے آقا دا لگا جو ایڑی تے لعاب میرے آقا دا لگا جو ایڑی تے او صدیق نوح درد تو آرام آ گیا آمنا تینو ہوون لکھاں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا او سو رب دی ساڈا پیر علی ہے او سو رب دی میرا پیر علی ہے پیار نبی دا ویر علی ہے پیار نبی دا ویر علی ہے علی ولی دے گھر وچوں تو ویکھ ظالماں علی ولی دے گھر وچوں تو ویکھ ظالماں او قاتل دے لئی او کھیر دا او جام آ گیا آخری گل توجہ نالا سبحان اللہ کے نہیں کوئی ہاتھ چاہ کیا یہ لاک ڈاؤن تروڑ دے ایڈا وڈا خطیب شہزادہ اہل سنت ترجمان و اہل سنت انہیں تورے سامنے آوے سے تو سنیے سستی دا مظاہرہ نہیں کرنا ہاتھ چاہ کے آکھ سبحان اللہ آکھ لے گا اوہ گل پائی مک دی امین قرآن تے گل پائی مک دی امین قرآن تے سکہ میرے آقا دا دونوں جہاں تے سکہ میرے آقا دا نسے منے دے کانے نو نسے منے دے کانے نو کانے دے لانت آکھو کانے تے لانت کانے تے لانت اے گل پئی مک دی امین قرآن تے سکہ میرے آقا دا دونوں جہاں تے او شرق غرب ہر جگہ جنوب تے شمال او شرق غرب ہر جگہ جنوب تے شمال او رب دے بعد مصطفیٰ دا نام آ گیا آمنا تینو ہوون لکھاں مبارکاں تیرے گھر نبیاں دا امام